یو زیر دا وحدت دے زمون مجلس عمل، پیغام دا محبت دے زمون مجلس عمل، یو زیر دا وحدت دے زمون مجلس عمل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گران ناظرین اور اردن کو ز اللہ تعالیٰ شکر ادا کوما کہ 2001 کی ماں سیاست شروع کرے ہو اور 2002 کی ذرا صوبائی اسمبلی ممبر منتخب شعیما پنزک عالمہ پاغ وقت کے دا صوبائی اسمبلی دا ممبر پہ حیثیت اور دا صوبائی وزیر صحت پہ حیثیت پری صوبے اور دی ضلع خدمت کرے ماں پہ صوبہ کے پہ صحت کے انقلابی اقدامات کری اور ماں پہ دے ضلع کے الحمد للہ پدغی ٹینور کے نہ صرف دا چ پہ صحت کے انقلابی اقدامات کری بلکہ ماں پہ روڈ سیکٹر کے پہ ایجوکیشن سیکٹر کے پہ ایگریکلچر سیکٹر کے پہ ایریگیشن سیکٹر کے اور پہ الیکٹریفیکیشن کے بسکل دوبو پہ مت کے پہ اربن روپو کار پہ دغی ٹینور کے کڑے اور ماں پہ دے دویم ٹینور کے 2013 نا 2018 پورے اغا سلسلہ جاری و ساتلا اور دا اللہ تعالیٰ احسان دے چہ پہ 2001 کے کل منگا حکومت کی 2002 کے رالو پہ آغا وقت کی دا تعلیم شرح 18% ہوا، اس دے وقت کی 75% نہ برا شوی دا منگ مستقبل کے ارادہ لرو چہ دا پراوان لس کالا کے سل پسلا پہ دے ضلع کے 100% تورسو پہ آغا وقت کی پہ دے ضلع کے دو دا جنکو ہائی اسکولو نو وس بہ ان شاء اللہ تعالیٰ پر روان دو کالا کے او پتیر شوی پنزش پک کالا کے چسون اسکول نے اسٹیبلش شوی دے تعداد پنزل سو نوختے دے سو بانی کار شروع دے سو بانی کار شروع کی سب مکمل شوی دی۔ دین علاوہ منگا گن تعداد باندھے پرائمری اسکولوں نے مڈل اسکولوں نے پر دوڑو ٹینیورس کی جوڑ کری دی داغے تعداد مجموعی طور تو 50 نے زیاد تھے۔ ددے سرا سرا پہ کمیونیکیشن سیکٹر کے پہ ایجوکیشن سیکٹر کے منگا زما پد حلقہ کے یو د جینکو کالج اسٹیبلش ہوئے دے نوے یو دا لکانو کالج بانی دو دا لکانو کالج بانی کار روان دے یو د جینکو پہ بل کالج کار روان دے یو پہ مینجمنٹ سائنسز کالج بانی رو کار روان دے دا سے وقت چی کل منگا 2002 کی حکومت سنبھال کو پدی ضلع کے صرف یو دا لکانو کالج ہو اس پدی پورا ضلع کے با ان شاء اللہ تعالیٰ پر روان دو کال کے مختلف قسم کالج تعداد لس و نواؤڑی پدے ضلع کی پہ کمیونیکیشن کے منگا پدے دوڑ ٹینیورس کے انقلابی اقدامات اچت کری منگ ڈیر روڈز خیبر پختونخوا ہائی وے اتارٹی تا والک لو اور پاغیبانی پہ اربن روپئے خرچ ہوئے او منگا پدے زما پدے حلقہ کے پدے دوڑ ٹینیورس کے 74 واڑلوی پلو نچیدی ندا جوڑ شوی ہوئی پاغے کی آر سی سی پل نم شامل لی اسٹیل بریجز ہم پک شامل لی پاغے کی جی پی بل بریجز ہم شامل لی اور پیدل لو خلق پلو نم شامل لی دا سلور سیکٹر ایشوئے چې دا بالکل ټاپ پرایورټیز دي۔ کمیونیکیشن سیکٹر ځکه چې دا آمد رفت ذرایع بهتر کول دا په دې علاقې په ډیولپمنٹ کې بنیادی کردار ادا کوي۔ د دې نه علاوه ایجوکیشن سیکٹر هیلتھ سیکٹر ټوریزم او هایډل پاور جنریشن دا 15 ایریاز او د ایریګیشن او اگریکلچر دا شپږ سیکٹر دي چې دا ټاپ سیکٹر وي۔ ڈرنکنگ واٹر سپلائی کی دلتا سپا چینے موجود دی دسکل دوبو چینے موجود دی پہ دیکھے مونگ ڈیر کار کرے دے ان شاء اللہ تعالیٰ چونگا سن دادل پرفارمنس کرے دے ڈبل وپن نیکسٹ ٹین ایور کے سکوں مجلس عمل پیغام دا محبت دے زمون مجلس عمل۔